ایک آیت کا انکار ہے، انہیں کو آکھو قرآن کھول کے جیڑی آیت تے انگلی رکھے سن میں وہی آیت جو اپنے نبی دی ختم نبوت ثابت کرے سن۔ اور آج دی اس بزم دے اندر اس سارے سرکار دی عزت و عظمت، شان و شوکت، رفت اور بلندی دی خاطر حاضر ہوئے ہیں۔ اللہ دی عزت دی قسم کائنات دے لوگو، دنیا ساری دے اندر آج تک کوئی ایسا پیمانہ پھٹا یا کوئی ترازو ایجاد نہیں تھیا جڑا زہرا دے بابے تے کعبے دے مقام کو تول سکے۔ اے اس شاک دا نظریہ اور عقیدہ ہے، اور اس عقیدے تے قرآن و حدیث دے تحت کثیر تعداد دلائل موجود ہیں۔ میرے نبی کائنات دے پیارے صاحبزادے حضرت ابراہیم علیہ السلام دا انتقال ہویا، سرکار دی مبارک آنکھ دے وچوں ہنج جاری ہوئی، اللہ والو جبریل آکے آکھیا یا رسول اللہ، اللہ پیا فرمیندے کیا تھیا؟ اچھا تو حقو پتر دیتا ہا بل پتر والا گھتے انا آتینا کل کوثر، اچھا تو حقو کوثر دا عطا فرمائے۔ اللہ بندہ نہیں سرکار دے غلام اچھا کہ سبحان اللہ، محبوبہ اچھا تیکو کوثر دا مالک دا بنایا، اچھا تیکو کوثر دا عطا کیتا، یا اللہ یہ پتر دے بدلے اپنے یار کو اور اپنے حبیب کو اور اپنے محبوب کو ایک کوثر جو عطا فرمائے بھی آخر کوثر ہے کیا؟ کوثر کو سمجھو تقیب میں سمجھو، کوثر کو دیکھو تکیڑے اینگل تے زاویے نال دیکھو۔ کوثر کو سمجھنے اندے مختلف طرق علماء بیان کیتے۔ دنیا تے ایک لفظ بولا ویندے، ان لفظ کو آئیکھا ویندے قلیل۔ کیا آئیکھا ویندے؟ علماء دی توجہ، علماء دا نوکران، لفظ قلیل اندہ مانا ہوندے تھوڑا۔ لفظ قلیل دا مد مقابل جہاں لفظ بولا ویندے او ہوندے لفظ کثیر، تے کثیر دا مانا ہوندے زیادہ۔ عربی لغت عربی لینگویج جلے کثیر دے احاطہ کولو بھی شاید زیادہ ہو ونجے، اوہلے لفظ کثیر دی جاتے آویندے لفظ اکثر۔ کیا آویندے؟ لفظ اکثر۔ اکثر دا معنی ہوندے بہت زیادہ، بل جلے اکثر دے دائرہ کولو بھی شاید کراس ہو ونجے، بل اکثر دی جاتے عربی اچھ لفظ آویندے کسار۔ کیا آویندے؟ کسار۔ کسار دا معنی ہوندے حد کولو ہی زیادہ، تے کسار دے بعد آندے مدینے والے دا کوثر۔ جیندے بندے ہاتھ چاہ کے سبحان اللہ۔ پہلے قلیل تھوڑا، کثیر زیادہ، بل اکثر بہو زیادہ، کسار حد کو زیادہ، بل نبی دا کوثر۔ ان اللہ اپنے محبوب کو کوثر دیتے، جے کوثر کو سمجھنے تو پہلے کسار سمجھنا پوسی، جے کسار سمجھنے تو پہلے اکثر سمجھنا پوسی، جے اکثر سمجھنے پہلے کثیر سمجھنا پوسی، جے کثیر سمجھنے پر دیکھنا پوسی رب دا قلیل چوکھا ہے، رب دا قلیل چوکھا ہے۔ پہلے قلیل تو رب دا دیکھو تے بل کثیر کتھے آسی، اکثر کتھے آسی، بل کسار کتھے آسی، تے ول مدینے والے دا کوثر کتھے آسی۔ قرآن اللہ اپنے محبوب علیہ السلام کو فرمائے محبوب تو اپنے غلامے کو اللہ، میں رب دی طرفوں انہیں کو کتنیاں نعمتاں ملیاں، آنکھ نعمت، کان نعمت، انسان ہومن نعمت، چنگی بیوی نعمت، گھر نعمت۔ اللہ فرمائے کل متاع الدنیا قلیل، محبوب ساری نعمتاں اے متاع دنیا ہے،
بل اللہ قرآن چاہے متاع دنیا قلیل ہے بل ایک اور مقام تھے اللہ فرمائے ان تعدوا نعمت اللہ لا تحصوها ساڈے یہاں قلیل والیاں نعمتاں اگر تساں گنن لگو تواڈے پلے اتنی طاقت ہے نہیں ساڈے قلیل تو گن سکو پر فیصلہ آپ کر چا جیندا قلیل اتنا ہے کوئی گن نہیں سکدا تے اوندا کثیر چوکھا ہو سی ہر جاگے زندہ باد لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اور توجہ علماء موجود ہیں سارے میرے سرد تاج اور میرے بعد میرے مسلک دی عظیم شخصیت حضرت علامہ مولانا مفتی اللہ بچایا قادری صاحب نے خطاب فرمانے لوگو لفظ قلیل دا ترجمہ تھوڑا ہا ہر محدث ہر مفسر ہر زبان دے کنورٹر ہر مترجم بیان کیتے لفظ کثیر دا معنی زیادہ ہا ہر مترجم دی زبان اچھا بیان تھیا لفظ اکثر دا معنی بہت زیادہ ہا ہر مترجم دی زبان دے وچ بیان تھیا لفظ کسار دا معنی حد کل ہی زیادہ ہا ہر مترجم ہر لائٹر ہر محدث ہر قلم نگار سارے بیان کریں دے رہ گئے ہاں خالق کے کائنات دی قسم ہے فقیر تو اپنی مختصر زندگی دے اندر کوئی مصنف ایسا نظر نہیں آیا کوئی رائٹر ایسا نظر نہیں آیا کوئی زبان دا کنورٹر ایسا نظر نہیں آیا جائیں لفظ کوثر دا لغوی معنی بیان کیتا ہوئے جائیں بھی قلم چاہتے وہ ایک کوثر دا اصطلاحی معنی چاہے جائیں بھی قلم چلایا وہ ایک کوثر کو مراد چاہے لغوی معنی اگر کہیں کو کوئی نظر آوے فقیر کو دکھا ہے چاہ فقیر محبت نال ہاتھی چمسی اپنے ذوق نال ہدیہ پیش کرے سی اپنے ذوق نال نظرانہ پیش کرے سی اخباروی صاحب خالق کے کائنات جو قرآن چاکھیا ہا انا آتیناک الکوثر محبوبہ کیا تھیا اسد کو پتر دیتا ہا حضرت ابراہیم علیہ السلام دی صورت کے اندر ولو پتر ولا دیتا ہا اسد کو کوثر عطا کیتی بیٹھے ہیں باروی صاحب ان کوثر کو سمجھو تکی میں سمجھو میں کہ لفظ قلیل دا ترجمہ تھوڑا لفظ کثیر دا معنی زیادہ لفظ اکثر دا معنی بہت زیادہ لفظ کسار دا معنی حد کل ہی زیادہ لفظ کوثر دا معنی سمجھنے تو آؤ عارف باللہ نبی دی شریعت دا عالم نبی دا دین دی محافظ نبی دی شریعت دا چوکے دار اور پہرے دار حضرت باغزید بستامی جیسا کلندر امت کو اپنے قدمے تے سڑ کے نبی دی محبت دا درس دیندہ بیٹھے نبی دا شان لوگے کو سنیندہ بیٹھے پیمبر دے روگے کو رتبے سنیندہ بیٹھے آدھے آؤ لوگو میرے قدمے دے اندر میں نے ساما قرآن جو آکھیا ہا انا آتیناک الکوثر رب اپنے یار کو کوثر عطا کیتے آخر کوثر ہے کیا باغزید بستامی آدھن لوگو سارا مسئلہ نبی دی شان دا ہے سارا مسئلہ نبی دی شوکت دا ہے سارا مسئلہ نبی دی رفعت دا ہے سارا مسئلہ نبی دی بلندی دا ہے سارا مسئلہ نبی دی عز و ناز دا ہے رب اپنے یار دا شان دکھاونا ہا کیا تو آکو بدہ کہنی جناب آدم علیہ السلام دنیا تے آندے پہ ہیں جلے اپنی نبوت دا اعلان کی تہانے نال آمد مصطفیٰ دا اعلان کی تہانے حضرت علیہ السلام آندے پہ ہیں اپنی نبوت دا اعلان کی تہانے آدم مصطفیٰ دا اعلان کی تہانے حضرت ابراہیم علیہ السلام آئے ہیں اپنی نبوت دا اعلان کی تہانے آمد مصطفیٰ دا اعلان کی تہانے حضرت یوسف علیہ السلام آئے ہیں اپنی نبوت دا اعلان کی تہانے آمد مصطفیٰ دا اعلان کی تہانے اور آپ سوئی نے ہوتے کوئی دلیل میں کہ 80 ہجری دے اندر پیدا ہومن والا امام 96 ہجری دے اندر حضرت انس بن مالک دا دیدار کریں دا بیٹھے او امام اعظم ابو حنیفہ فتاوی شامی دا مقدمہ حضور دی حدیث ہے ان سائر الانبیاء یفتخرون بی وانا افتخر برجل من امتی اسمہ نعمان وکنیتہ ابو حنیفہ وہو سراج امتی او امام اعظم ابو حنیفہ جلے نبی دے روضے تھے آیا نبی دے
آستان تے آیا ہاتھ بدھی کھڑے سر جھکائی کھڑے اکھی جو نیر وہاں وہاں کے مدینے والے دا تصور کر کے آدھا کھڑے یا سید السادات جیتو کا قاصدن ارجو رضا کا وحتمی بہما کا واللہ یا خیر الخلائق ان لی قلب المشوق لا یروم سوا کا انت الذی لولا کما خلق امرؤ کلا ولا خلق الورى لولا کا انت الذی لما توسل آدم من ذلت بکفاد وهو اباکا وبک الخلیل دعا فعادت نارہ ورد وقد خمدت بنور شناکا ودعاک ایوب لدر مسہ فوزیل عنہ الدر حین دعاکا وبک المسیح اتا بشیرا مخبرا بصفات حسن کمادہا لعلاکا وقذاک موسیٰ لم یزل متوسلا بک فی القیامت محتمی بہماکا قد فقت یا طاہا جمیع الانبیاء ترن فسبحان اللذی یسراکا واللہ یا یاسین مثلک لم یکن فی العالمین وحق من لم بھاکا انا وسط الشعراء یا مدسر عجزو وکلو من صفات علاکا بکلی قلیب مغرم یا سیدی بہشاشت محشوت بہواکا یا اکرم السکلین یا کنز الورا جدلی بجود کبردنی برزاکا انا دامع بالجود منک ولم یکن لے ابی حنیفت فی الانام سواکا صلی علیک اللہ یا علم الہدا ما ہن مشتاقا الى مسواکا آدم پاکاں دے پھین زبان تے محمد محمد ہے ابراہیم پاکاں دے پھین زبان تے محمد محمد ہے جناب یوسف پاکاں دے پھین زبان تے محمد محمد ہے اور میرے کو وقت کہنی او باغزید بستامی جیسا عظیم کلندر آدھا بیٹھے لوگو آؤ تیرا مسئلہ جو نبی دی شان دہا میں خلاصہ دساما چاہ آدھن نہایت مقام آمائے مؤمنہ بدایت مقام اولیاء است و نہایت مقام اولیاء بدایت مقام شہیدہ است و نہایت مقام شہیدہ بدایت مقام صدیقہ است و نہایت مقام صدیقہ بدایت مقام انبیاء است و نہایت مقام انبیاء بدایت مقام رسل است و نہایت مقام رسل بدایت مقام اولو العزم است و نہایت مقام اولو العزم بدایت مقام محمد مصطفیٰ است عدل لوگو جتھا عام مومنہ دے مقام دی انتہا تھی دی ہے اولیاء دے مقام دی ابتدا تھی دی ہے جتھے اولیاء دے مقام دی انتہا تھی دی ہے شہداء دے مقام دی ابتدا تھی دی ہے جتھے شہداء دے مقام دی انتہا تھی دی ہے صدیقین دے مقام دی ابتدا تھی دی ہے جتھے صدیقین دے مقام دی انتہا تھی دی ہے انبیاء دے مقام دی ابتدا تھی دی ہے جتھے انبیاء دے مقام دی انتہا تھی دی ہے رسولہ دے مقام دی ابتدا تھی دی ہے جتھے رسولہ دے مقام دی انتہا تھی دی ہے اولو العزم پیغمبران دے مقام دی ابتدا تھی دی ہے جتھے اولو العزم پیغمبران دے مقام دی انتہا تھی دی ہے او زہرا دا بابا او کعبے دا کعبہ او صدیق دا آقا او عمر دا آقا او عثمان دا آقا او علی دا آقا او حسنین کریمین دے نانے دے مقام دی انتہا تھی دی ہے گویا قصہ مکا گیا دھر لوگوں جناب آدم تو لا کے جناب عیسیٰ تک جناب عیسیٰ تو لا کے قیامت تک اتنا ساری کائنات دی عزت دی انتہا تھی دی ہے محمد عربی دی عزت دی اٹھاؤ ابتدا تھی دی ہے رسول اللہ نے کیا فرمایا؟ فرمایا من سب نبی فرمایا قیامت تک جو نبی کے بارے میں بات کرے اس کو کاٹ کر رکھ دو، یہ میرا فرمان ہے۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، رضوی تیرا نشان، رضوی تیرا نشان، رضوی تیرا نشان، تاجدار ختم نبوت۔ اعلیٰ حضرت اعلیٰ حضرت جاری رہے گا، رضوی تیرا جان نشان، رضوی تیرے جان نشان۔ جزاک اللہ، جزاک اللہ۔ علماء اہل سنت وجہ ہے اور ان میرے کو وقت کوئی نہیں، میں تعویلوں میں کھننا ماں اور خلاصہ کلام علماء دے قدمے چ بہ کے آدھا پیاں ساری دنیا دے بغیرت ایک پاسے تے مرزائی ایک پاسے یہ او ٹیکنیکل کمینہ ہے مرزائی قادیانی نبی دی ختم نبوت دا غدار
یعنی منہ تے ہر دور چ مکالا تھیندا رہ گیا اور مکالا تھیندا راسی 6 فروری 1935 جل مرزائیت کے خلاف پہلا مقدمہ عدالتی طور تے انہاں کو کافر قرار دیوان واسطے دیوایا گیا ہا اون ویلے مسلمانوں دی طرفوں لیڈنگ اور نمائندگی کون کرنا کھڑا ہا شیخ الاسلام والمسلمین انگریزاں دا پٹھو بن کے شیخ الاسلام کہنا حقیقی ولی دی منظور نظر بن کے حقیقی نگاہ دے نال شیخ الاسلام بنا بیٹھا حضرت مفتی غلام محمد گھوٹوی رحمت اللہ علیہ جس ویلے گودے نواب جاگیردار یہ سارے وک گئے ہن اور 6 فروری 1935 ہے مرزائیں دے حق فیصلہ محفوظ ہے گھوٹوی صاحب جج دے سامنے آن جج اعتراض کیتا غلام محمد مسلمان دی طرف نمائندگی تو کریں دا کھڑے مرزائیاں دا اعتراض ختم نبوت تے تساں آیت پیش کیتی ہے ما کان محمد النبا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین این آیت خاتم تے خاتم دی بحث ہے این آیت کو چھوڑ کے وعدے قرآن نے چگر ختم نبوت تے کوئی بئی شرحی آیت ہے تا وہ پیش کرو این آیت دا جل انکار کیا گھوٹوی صاحب رحمت اللہ علیہ قرآن چاہتا اور جوان دا حوصلہ دیکھی قرآن کھول کے جج دے کو رکھا جج صاحب اے تیرے سامنے قرآن جلوہ فرمائے انہیں کو ایک آیت انکار ہے انہیں کو آکھو قرآن کھول کے جیڑی آیت تے انگلی رکھے سن میں وہی آیت جو اپنے نبی دی ختم نبوت ثابت کرے سان تاجدار ختم نبوت علماء اہل سنہ توجہ ہے جتھا ہاتھ رکھے سے اٹھاؤ نبی دی ختم نبوت وہ خوش تھی کہ انہیں کہ پھنس گئے جوان انہیں کو اے پتہ کہنا سید بادشاہ دا کن دے ہاتھ تھا انہیں قرآن کھولے دوجہ صفحہ ہے والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون اتھو ختم نبوت ثابت کرو اے جرح درس علامہ نورانی علیہ رحمہ دے گئے علامہ نیازی علیہ رحمہ دے گئے علامہ رضوی علیہ رحمہ دے گئے گھوٹوی صاحبہ کیا مرزائیو تو آرہ وڈا مولی کیڑا ہے انہیں کہ فلانا ہے کھڑا تھے اے دسا اللہ این آیت کیا بیان پیا کریں دے انہیں کہ اللہ این آیت ایمان دی تعریف پیا کریں دے آپ فرمائے جج صاحبہ گواہ تھی مرزائیں دے مولی دے بقول اللہ این آیت ایمان دی تعریف پیا کریں دے اللہ ایمان دی تعریف کر کے آکھے والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک محبوبہ ایمان والا او سی جڑا تے کو مننے جڑا کچھ تدے ہوتے نازل تھے او کو مننے تیرے کولو پہلے کو بھی مننے آپ فرمائے جج صاحب اگر میرے نبی دے بعد کوئی بھی یا نبی آمنا ہوندا وما انزل من قبلک دے بعد اللہ کے وما انزل من بعدک تاگو وما انزل من بعدک نہیں آیا اللہ قیامت دی مہر لا کے دشا چھوڑے وہ کائنات دے لوگوں میرے نبی دے بعد اگر کوئی نبوت دا دعویٰ کرے سی او دجال ہو سی او کذاب ہو سی آمنہ دی جھولی دے اندر جنہ محمد عربی آیا ختم نبوت دا تاج چھکا کے دنیا دے آیا تاجدار ختم نبوت علماء اہل سنہ اللہ کریم تمام اشاکان جڑے محنت کاوش کوشش نال اے نظام انعقاد کریں دے ہو اللہ دنیا و آخرت دیاں چھائیاں نال پھالمال فرماوے اللہ کریم میری حاضری اپنی پاک بارگاہ قبول و منظور فرماوے وما علیہ الا اللہ ماشاءاللہ